ست رنگی تتلی تے کسان۔ ڈاکٹر درشن سنگھ آشٹھ ہوراں دی کہانی۔ اک تتلی سی ست رنگاں والی۔ اوہ کئی دناں توں اداس سی۔ اوہ جس کھیت وچ رہندی، اوس دا مالک کسان کئی دناں توں کھیت وچ گیڑا مارن نہیں سی آیا۔ ایہی اوس دی اداسی دا کارن سی۔ کسان نوں اپنے کھیت دے جیو جنتاں نال بہت پیار۔ جدوں کھیت چ آؤندا، سارے پنچھی چہچہاون لگدے۔ تتلی وی ایہناں وچوں اک سی۔ تتلی کسان دے اگے پچھے منڈلاندی ہوئی، گلاں کردی، ناچ کردی، کسان خوش ہوندا رہندا۔ اک دن تتلی کسے بوٹے دی ٹہنی تے بیٹھی دور پنڈ ولوں کھیت نوں آندے راہ ول تک رہی سی۔ اینے نوں اک کاں وی اوہدے نیڑے رکھ دی ٹاہنی تے آ بیٹھا۔ تتلی نے اوس نوں پچھیا، "ویرا، میرا کسان تاں نہیں ویکھیا کدھرے؟ کئی دناں توں کھیت نہیں آیا۔" کاں نے کہیا، "تیرا کسان؟ تینوں کجھ نہیں پتا اج کل کسان بارے؟" تتلی اک دم حیران ہو کے پچھن لگی، "نہیں ویرا، مینوں تاں کجھ نہیں پتا، کیوں؟" کاں بولیا، "تھوڑا بہتا باہر وی نکلیا کر، تینوں پتا لگے کہ دنیا وچ کی کجھ ہو رہیا اے۔ چل چھڈ، دھیان نال سن۔" تتلی ساہ روک کے کاں ول تکن لگ پئی۔ کاں اپنی چنجھ ٹاہنی نال صاف کردا ہویا بولیا، "اج کل کسان بہت وڈی گنتی وچ بارڈر تے اکٹھے ہوئے پئے نیں۔" "بارڈر؟ ایہہ کی بلا ہوئی؟" تتلی سوال تے سوال کر رہی سی۔ کاں کہن لگا، "جیہڑی جاں حد ہوندی اے نا، انسان اوہنوں بارڈر وی کہہ دیندے۔ جتھے بارڈر ہوندے، اوس توں بناں اجازت کوئی پار نہیں لنگھ سکدا، مطلب اگے نہیں جا سکدا۔ اوتھے حفاظتی بندے، فوجی ہوندے نیں۔ پر سانوں تاں بارڈر بورڈر کجھ نہیں کہندے۔ اسیں تاں جدھر مرضی اڈ کے جا سکدے آں۔ پر چھڈ، چل دس، اگے کی ہویا ویرے؟" تتلی چھیتی اپنے کسان بارے جانن لئی اتاولا سی۔ کاں کہن لگا، "کساناں نال دھکا ہو رہیا اے۔ کسان ایس ملک دے وڈے راجے نوں ملنا چاہندے نیں، جس نے اوہناں دے خلاف قانون بنا دتے نیں۔ لوکی ایہہ کہہ رہے نیں کہ راجے ولوں بنائے قانون اوہناں حق وچ نہیں نیں، ایہناں نوں واپس لیا جاوے۔" "اوہ راجے نوں کیوں نہیں مل سکدے؟" تتلی نے پچھیا۔ کاں بولیا، "دسیا تاں ہے، اوتھے سپاہیاں نے اوہناں نوں بارڈر تے ڈکیا ہویا اے۔ جے اوہ اگے جان دی کوشش کردے نیں تاں اوہناں اپر پانیاں فواریاں سٹیا جا رہیا اے تے اکھاں وچ ہنجوں لیاون والے بمب سٹے جاندے نیں۔ اوہناں تے لاٹھیاں چلائیاں جا رہیاں نیں۔ اوہناں دے ٹریکٹر ٹرالیاں نوں اگے جان توں روکن لئی سڑکاں تے وڈے وڈے کل گڈے جا رہے نیں۔" "ہائے میں مر جاں!" تتلی دا ساہ سک گیا۔ "فیر میرا کسان وی ضرور اوتھے ہی ہووے گا، میں اوتھے جاواں گی۔" کاں اوس دی ایہہ گل سن کے ہس پیا تے بولیا، "کی پدی، کی پدی دا شوربا۔ پتا اے بارڈر کنی دور اے؟ تینوں اوتھے جان لئی 5 دن تے 5 راتاں لگنیاں نیں۔ راہ وچ ہی مر جاویں گی۔" "مینوں مرنا منظور اے، پر میں اپنے کسان کول ضرور جاواں گی۔" تتلی نے پکی تار لئی۔ کھیت دے باقی پنچھیاں نے اوہنوں سمجھایا، پر اوہ ٹس توں مس نہ ہوئی۔ اوہ راہ وچ پنچھیاں نوں پچھدی پچھدی بارڈر ول جا رہی سی۔ تھک جاندی تاں آرام کر لیندی، رات پیندی تاں سویر سار فیر اڈان بھر لیندی۔ اک تھاں اوس نے اکٹھ ویکھیا۔ ہیں، اینے لوکاں دا اکٹھ! وچکار اگ دا لانبو وی لگا ہویا اے۔ جاپدا اے کوئی وڈا بندہ مر گیا اے، تتلی نے سوچیا۔ اوس نے اک طوطے توں پچھیا تاں اوہ بولیا، "ایہہ سچ مچ کوئی آدمی نہیں مریا، ایہہ تاں لوک راجے دا پتلا ساڑ رہے نیں۔ جیہڑا اوہناں دی منگ نہیں من رہیا، ایہہ اوسے دا ای پٹ سیاپا اے۔ فیر تاں ٹھیک ای اے۔" کہہ کے تتلی فیر روانہ ہو گئی۔ تتلی فیر اڈن لگ پئی۔ 5 دن تے 5 راتاں مگروں تھکاوٹ دی بھنی ہوئی اوہ بارڈر نیڑے جا اپڑی۔ اوس نے دوراں وڈا اکٹھ ویکھیا تاں اوس دے مونہوں نکلیا، "ہیں، اینے کسان؟" تتلی کساناں دے اکٹھ اپر منڈراندی ہوئی اپنے کسان نوں لبھن لگی۔ اک تھاں اوس نے اپنے کسان نوں پچھان لیا۔ اوہ اک تھاں بیٹھا ہویا سی۔ ست رنگی تتلی کسان دیاں اکھاں اگے منڈراون لگی۔ کسان نوں یقین نہ آیا۔ اوس دیاں اکھاں اڈیاں رہ گئیاں۔ "ہیں، ست رنگی تتلیے، توں ایتھے کیویں آئی ایں اینی دوروں؟" تتلی بولی، "میرے مالک، تیرے بنا کھیت دی رونق اجڑ رہی اے۔ میں تینوں لین آئی ہاں۔ میں تیرے بنا واپس نہیں جاواں گی۔" اوس دا پیار ویکھ کے کسان دیاں اکھاں بھر آئیاں۔ بولیا، "میری ننھی تتلیے، توں اپنے کھیت واپس چلی جا۔ تینوں یقین دواندا ہاں کہ میں ہن خالی ہتھ نہیں آواں گا۔" تتلی بولی، "میرے مالک، میں وی ہن ایتھوں نہیں جاواں گی۔ ایہہ میرا اٹل فیصلہ اے۔" اچانک تتلی نے ویکھیا، دوروں کجھ پنچھی اڈدے آ رہے سن۔ اوس نے اوہ پنچھی پچھان لئے۔ ایہہ کسان دے کھیت والے پنچھی سن۔ کسان نوں جاپیا جیویں اوس وچ دگنی طاقت آ گئی ہووے۔ اوہ اکدم کھڑا ہو گیا۔ جھنڈا ہتھ وچ چک کے اچا چکیا۔ تتلی جھنڈے وچ لگی سوٹی دے سرے تے جا بیٹھی۔ تک تک سارے پنچھیاں نوں وی سب کجھ پتہ لگ چکیا سی۔ اچانک تتلی دی آواز کناں وچ پئی، "جتے بنا نہیں جاواں گے، جتے بنا نہیں جاواں گے۔" باقی پنچھیاں دی آواز آئی، "اسیں تہاڈے نال ہاں، اسیں تہاڈے نال ہاں۔" کسان دے چہرے اپر مسکان سی۔ ایہہ کہانی چڑھدے پنجاب توں درشن سنگھ آشٹ ہوراں نے لکھی۔ لہندے پنجاب وچ مہینہ وار پکھیرو اپریل 2021 دے انک وچ ایہہ چھاپے چڑھی اے۔